سعدیہ، تینوں کہیا سی چاہ بنا دے۔ سونی، صبر تے کر لو۔ ادھا گھنٹہ ہو گیا مینوں تینوں کہندیاں بئی چاہ بنا دے، ہالے وی کہیے نہیں صبر کر دے۔ کیہڑی چیز آ گئی ایہدے وچ؟ اج ڈرامے دی آخری قسط اے۔ تے مڑ کے کی زہر کھا لینی ساری ٹیم نے؟ اج آخری قسط اے اور بڑا مزیدار ڈرامہ اے کہ سعدیہ، 10 منٹ ٹھہر کے دیکھ لئیں، میں کسے کم وی جانا واں۔ سونی، صبر نہیں ہوندا تہاڈے کولوں۔ تینوں ایتھے سٹاپ تے لا کے، میری جان، ذرا چاہ بنا دیو۔ تینوں پتہ دوستاں نے آ جانا، میں اوہدے نال باہر وی نکلنا فیر۔ اینڈ چلدا پیا اے۔ اینڈ کاہدا چلن ڈیا؟ کڈی زیادتی کردی پئی اے کڑی، ایڈا سوہنا منڈا اے۔ او تینوں کیہڑی فکر پے گئی؟ 1 منٹ رک کے ذرا چاہ بنا دے۔ اچھا، بنا دینی آں، تے چاہ لے کے بہہ گئی سانوں۔ اک چاہ کہیا وا تے ایہدی جان تے بن گئی۔ ڈرامے چ پتہ نہیں کی رکھیا۔ چاہ پینی اے تے باہر ہی آ جاؤ۔ بئی میں تیرے کول کم سکھنا، میں باہر ہی آ جاؤ؟ کم سکھنا، میں سکھانا وی نہیں، میں ایڈی ویہلی نہیں ہیگی۔ باہر ہی جانا پینا ایہناں نوں کتے۔ چاہ، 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 جدوں ڈرامہ ویکھ لواں، چاہ، چاہ، چاہ۔ بولی نہ جا، آؤنا واں۔ جانا ہی پینا کتے، بھاویں کھنڈ ہی بہتی پا دیوے۔ لے، کھنڈ ہی پا دینی بہتی ایتھے۔ اوتھے بہہ جاؤ ہاں، قرضے طرح میرے سر تے چڑھ گئے ہو تسی۔ بہہ جانا، لڑدی کاہنوں ایں؟ اک تے چاہ ہی منگی جاندے ہو تسی، پنڈی ٹائم لے کے جانا۔ چاہواں دے کہی جانی، میں کتے دیگ دا کہہ تا بئی دیگ پکا دے؟ اک کپ بناؤنا، ہلکی چینی، تیز پتی پا کے ایتھے لیا دے۔ توں کیہڑا کتے چلھے چ پھوکاں مار کے پکاؤنی اے؟ گیس تیرے کول آ، چلھا چھڈ تے کپ چ پا تے ٹھاہ لیا۔ کنی واری کہیا، جدوں میں ڈرامہ ویکھدی ہاں نا، مینوں ڈسٹرب نہ کریا کرو۔ نہیں، کتے حکیم نے دسیا بئی ڈرامہ لازمی دیکھنا؟ حکیم نے دسیا۔ ایہدے نال نظر تیز ہوندی اے۔ اچھا، نالے میری گل سن، ہولی بولیا کر، بابا تینوں پتہ اتے بیٹھا وا۔ آہو۔ اوہ مالک مکان گھٹ تے جگیردار بہتا لگدا، اوہنے بے ٹائمے آ کے ساڈے تے رعب پاؤن لگ جانا۔ پتہ مینوں سارا، وقت چ پے گئے آں ایتھے مکان لے کے سونی اسی۔ کوئی نہیں، مہینہ 2 مہینے کڈھ، آپاں بابے دی ویسے ہی جان چھڈ دینی، کتے ہور لبھ لینا مکان۔ ہاں۔ بابا سختی بھلا کیوں کردا اینی؟ کاہدے توں کردا اے؟ ایہہ بابے نوں کی پتہ بئی گھر کداں چلدے، نہ ایہدا ویاہ، نہ ایہدی کوئی اولاد، نہ ایہنوں گھر گرہستی دا پتہ۔ اس طرح ہی اے۔ ساڈے دوالے ہو جانا وا۔ چپ کر کے پکا، مڑ کے ایہنے رولا پا دینا اے بئی گیس ایویں استعمال کری جاندے۔ چپ کر کے بنا چاہ ذرا۔ میں تے موبائل دی آواز وی نہیں اچی کردی سونی، اتوں فٹافٹ ہی نا ٹاؤں ٹاؤں کرنا شروع کر دیندا اے۔ آواز تے ہولی کر دے کڑیے۔ جدوں ہن تینوں کہواں نا بابا آواز ہولی کر دے، توں کہہ بیمار آں کتے، تندرست ہیگا توں۔ ایہہ سارا تہاڈا بیڑا تریا، تسی جیہڑا ایتھے مینوں مکان لے دتا۔ او مینوں کی پتہ سی بئی اوہدا ویاہ ہی نہیں ہویا، بئی اوہدا بال بچہ ہی کوئی نہیں ہیگا۔ مینوں کی پتہ سی؟ کرایہ وی بھرنے پئے آں تے ڈر ڈر کے رہنے پئے آں، تے اوہدی چاؤں چاؤں وکھری۔ آ ہی نہ جاوے۔ اوئے آہو، ہے وی تاں۔ چھیتی چاہ پکا۔ چول جیہا۔ آہ کپ دھو کے چاہ پائیں وچ۔ تے دھو ہی رہی آں، اگے گندے کپاں چ چاہ دینی آں۔ نکراں چ ملائی جمی ہوندی، ذرا اچھے طریقے نال ہتھ مار دے۔ ملائی جمی ہوندی۔ او کی کھپ پائی آ؟ او بیڑا غرق کاہدا کھڑاکا؟ او کیویں میرا چھت والا پکھا تے نہیں سٹ دتا؟ او کی کھپانوں ہٹنا کہ نہیں تسی سویرے سویرے اوئے؟ تینوں میں کہیا سی دھیان نال کم کر۔ آ گئی بلا، ایہنے ہن جان کھانی اے تیری۔ او کنے جان کھانی، کی کہنا اوئے؟ او میں کہیا ایہنے کہندی سی بئی میں نان کھانے آ۔ ہاں، ایہہ کہہ رہی۔ نان لے آؤ نا دو نال، چاہ نال کھا لئیے۔ نان لے آؤ۔ اوئے ہوئے، سر پیڑ لا تی سویرے سویرے، کڑ کڑ ککڑاں طرح لائی تسی نے۔ او نہیں بزرگو، اسی تے ککھ وی نہیں کیتا، اسی تے آرام نال بیٹھے۔ اوئے کیہڑا آرام آ، ایڈے ایڈے دھماکے کردے جے تسی، میں ہر ٹائم ڈردا رہنا کوئی میرے مکان دا نقصان نہ کر دوو تسی۔ نہیں نہیں بزرگو، نقصان کیوں کرنا، ایہہ ساڈا اپنا گھر آ۔ اوئے اپنا کتھاں اوئے؟ او کرائے دار آں توں، ویسے کداں کہہ تا توں؟ او نہیں نہیں، ہے تے اسی کرائے دار ہی آں۔ چاچا، کرایہ نہیں لیندا توں؟ ایں کنڈا دتا، 3 مہینیاں دا رہندا، 3 مہینیاں دا رہندا کرایہ۔ 3 مہینیاں دا۔ اتوں سون نہیں دیندے ہیگے۔ ایہہ ویکھو، تہاڈی وجہ توں میں بڈھا ہوئی جاندے آں جاگ جاگ کے۔ بزرگو، تسی سووو آرام نال۔ او کداں سوں لواں، تہاڈی کڑ کڑ مکے تے سوواں میں۔ او جدوں سون لگدا اودوں ٹی وی دی آواز چک دیندی آ۔ اینے ڈرامے ویکھدی، پتہ نہیں رائٹر بننا ایہنے۔ تینوں میں کہیا سی ڈرامے گھٹ دیکھیا کر، اوہی اگلا کہندا بئی ڈرامے بہت دیکھدی اے۔ ایہہ چاؤں چاؤں نا، میں آوازار ہو گئی آں چاؤں چاؤں۔ توں آوازار ہو گئی آ تے چھڈ جاؤ گھر میرا، چھڈ جاؤ ایہنوں۔ بابا جی، اسی گھر چھڈ جانا وا، ٹھیک 10 دناں بعد تسی جہان چھڈ جانا۔ ہیں؟ ملتان جانا میں؟ نہیں، ملتان نہیں، اسی دوواں نے ملتان جانا وا۔ دفع ہو جاؤ ایتھوں کتوں۔ ایہنوں پچھ چاہ پینی اے بڈھڑے نے کہ نہیں؟ پورے وجود چ درداں پا تیاں تسی میرے۔ ایہدے لئی وی اک کپ بنا لا۔ بزرگو، چاہ پینی اے؟ او نال کی آ؟ نال بزرگو، کپ آ۔ اوہ تے کپ چ ای پینا، اگے میں ٹب چ پینا۔ ہاں تے ٹب چ پی لئیں، اوہدے چ ڈب کے مر وی جائیں اج۔ اوئے مر جاواں گا ڈب کے، جے توں کہیں گی تے ڈب وی جاواں گا میں۔ بزرگو، تسیں کدھر تر پئے او؟ تسیں کیہڑے کم کرن ڈئے؟ اوہ کم تے تسیں کرن ڈئے، مینوں سون ای نہیں دیندے۔ اوہ اسیں تہاڈے سرہانے ڈیک لا تا وا، سووو تسیں۔ اوہ ڈیک ای لاؤندی اے جدوں آواز اچی کردی ڈرامیاں دی۔ نہیں، تیری منجی ڈھال تی اسیں؟ میرے ڈرامیاں دا وقت ایہنوں وی پے گیا۔ توں ہمیشہ لئی سوں کیوں نہیں جاندا چاچا؟ ہائے میں سوں جاواں، تسیں ایتھے مفت رہی جاوو۔ ہائے نہیں۔ رہی جاوو۔ نہیں، تہانوں کیہڑا کہن ڈئی ساری زندگی واسطے سوں جاؤ۔ رات نوں ٹائم نال سووو، صبح ٹائم نال اٹھو۔ اوہ سون ای نہیں دیندے۔ رات توں 1 وجے آیا، میں ویکھیا تینوں، میں ویکھیا تینوں 1 وجے آؤندے نوں۔ اے سونی، جدوں توں کم تے جانا نا، ایہہ بڈھڑا ایتھے کھلو کے نا چوری چوری ویکھدا رہندا مینوں۔ بھئی میرا اپنا گھر اے تے چوری ویکھن والی کیہڑی گل اے؟ میں اپنے گھر دا دھیان نہیں رکھنا؟ او توں گھر دا دھیان رکھ، توں ایہدا دھیان رکھن ڈیا۔ اوئے اگر ایہہ بیمار ہو گئی تے دکھ کیہنوں ہونا؟ کیوں، مینوں چاچا فالج ہویا؟ او نالے دکھ مینوں ہونا، توں کل ای ایویں the tension لین ڈیا۔ اوئے میری کرائے دارنی نہیں گی۔ او کرائے دارنی اے، تینوں کرایہ دیندی آ اوہ، کرائے دارنی آ۔ اوئے نہ دوے بھاویں، لیکن روے تے سکون نال۔ لے، ویکھیا ای؟ او جدوں تسیں لڑدے جے، میرے دل نوں کھچ پیندی آ، کتے توں ایہنوں کجھ کہہ ای نہ دویں۔ کی پیندی آ؟ کھچ، کھچ۔ اچھا، کھچ پیندی آ۔ ہاں۔ لگدا بہت ہوا تیز چل رہی تیرے دل والے پاسے دی۔ او تسیں کیوں کھڑکے کردے اینے او؟ اچھا، اگانہہ توں کھڑکا نہیں کردے۔ ہاں۔ ایہدے لئی وی کوئی چاہ پکا، ایہدا منہ تے بند کریے۔ ایہدا میں منہ ٹاؤں ٹاؤں ایہدی بند کرنی آ میں۔ اچھا، تسیں چاہ پیو گے؟ اچھی چاہ؟ اچھی چاہ پت، پتی ہلکی رکھیو ذرا۔ پتی ہلکی نہیں، پتی the quality بہت اچھی اے ساڈے کول۔ اچھا؟ ہاں، ہلکی پتی گلا خراب کردی۔ اوئے گلا تے خراب اودن دا ای ہو گیا جدن دا بول بول میں تہانوں روکن ڈیا اوئے۔ لے۔ او زندگی خراب کر۔ چینی کداں دی پاؤنی اے؟ اوئے چینی بھاویں اوہ جداں وی مرضی پا دین، اوہناں دی چاہ مٹھی لگدی مینوں۔ دیکھیا سونی، دیکھیا ای؟ او کی تینوں چاہ ایہدی کداں مٹھی لگدی اے؟ اوئے بس زنانی دے ہتھ دا سرور ای بڑا سنیا میں۔ فیر چپیڑاں کھا لا اوہدے کول۔ ہاں۔ تیرے کول سرور تیرا ودھا دوے اوہ۔ او نکمیہ، توں کھا چپیڑاں، میں کیوں کھاواں اوئے؟ او کیوں کھاواں چپیڑاں؟ مکان مالک آں میں، چپیڑاں کیوں کھاواں اوئے میں؟ ہیں؟ چپیڑاں کھا کہندا۔ بابا، کوئی گل کرن والی کریا کر۔ چل فیر کرایہ دوو میرا، دوو کرایہ میرا۔ کرایہ تینوں 10 تریک نوں دیاں گے۔ 10 تریک نوں؟ اج 12 وا۔ 12 نہیں ہیگی۔ چن دی 10 نوں دینی آ کہ انگریزی دی 10 نوں دینی آ؟ انگریزی دی 10 تریک نوں تینوں کرایہ پہنچ جاؤ گا۔ 1 منٹ لیٹ نہیں ہوندا۔ ایہہ بڑا بے فیض ای بابا۔ اچھا جی۔ کل ددھ لے کے آیا تے کہندا، "دھیے، چینی پتی کولوں پا لئیں"، جیویں میری کریانے دی دکان اے۔ آ دھیے وی توں کولوں پایا، میں تے تینوں کہیا چینی پتی کولوں پا لئیں۔ آ دیکھ لے سونی۔ تے اوہدے پیسے نہیں ہوندے چینی پتی دے تیرے کول؟ تیری جیب کٹی گئی آ؟ تے فیر میں کرایہ نہیں لینا، اوہدے چوں کٹ لیو۔ تے مونہوں بول کے دسیا کر۔ او مونہوں بولدا، ہور ایہنوں میں نچ کے دسیا، چاہ پینی میں۔ آ ویکھیں، ٹاؤں ٹاؤں ایہدی ویکھی آ۔ اچھا چل کوئی نہیں، چل ایہدے لئی وی اک کپ بنا دے۔ ہاؤ، تیرے باپ ورگا وا۔ او کون باپ ورگا اے؟ ہیں؟ کون باپ ورگا اے؟ کہہ مالک مکان بیٹھا، چاہ بنا دے ایہنوں۔ او نہیں، توں اوہدے باپ ورگا ایں بزرگا، توں کی ہو گیا تینوں؟ پتا نہیں ایہدا باپ کداں دا ہونا، چب کھڑبا جیہا، نال مینوں وی کہی جاندے۔ نہیں، نہیں، اوہ اچھا سیگا ایہدا باپ۔ تے اچھا ہوندا تینوں دیندا ای نہ، ویہلے نوں۔ ہیں، کرایہ دتا نہیں جاندا تیرے کولوں۔ او دے داں گے کرایہ۔ اتوں اینے پکھے چلدے، پتا نہیں لاش ٹھنڈی کردے تھلے تسیں۔ لے، پکھے چلدے سونی، جدوں توں کم تے جانا ایں نا، چاچا تھلے آ کے بہہ جاندا اے۔ ایہہ دھیے اک تھاں تے بہوو، اکو ای پکھا چلے۔ اوئے ایہہ کیوں کردا توں؟ اتے تیرا پکھا سڑ گیا وا، تھلے آ کے بہہ جانا۔ چل توں بھانڈے دھوئی جا۔ او اینا پمپ چلاؤندے او، او تھلے مردے دھوندے تسیں اوئے۔ او بل اسیں دینے، تینوں کاہدی ٹینشن؟ او بل دیندے جیہڑے یونٹ اینے چلنے ہے۔ بیڑا غرق جاوے میرا، میٹر سپیڈ چ کر کے آپ تسیں نکل جانا ایتھوں۔ او سپیڈ چ کر کے، ایہہ پنگھوڑا وا ایہہ سپیڈ چ کر کے؟ او جنا بل تہاڈی وجہ توں آؤنا، فیر مینوں کلے نوں وی اینا ای آؤنا وا۔ تسیں پتا نہیں کل نوں مر جاؤ، مکان تے ویہلا ہو گیا نا میرا۔ او رب توں رحم منگ، پٹھیاں گلاں کری نا، اسیں کہیا وی سیانا بینا وا۔ او رحم تے منگیا رب کولوں، ہن میں نویں کرائے دار منگدا۔ او تسیں ایتھوں نکلو بھائی، 3 مہینیاں دا کرایہ نہیں دتا تسیں ہجے تک۔ دے دینے آں کرایہ تینوں۔ چاچا، تینوں ساڈے ورگے کرائے دار نہیں لبھنے، آئی سمجھ؟ ایہہ تے میں دعا کرنی لبھن ای نہ، ہیں؟ سردیاں چ وی پکھے چلاؤندے تسیں اوئے۔ چل توں بھانڈے دھو کوئی۔ تیرے کول رہنا وی نہیں ایتھے کسے نے، کتیاں نے نچنا ایتھے تیرے گھر چ۔ لے میں لتاں نال بنھ دوں جیہڑا کتا وڑو اندر، ہیں؟ آہ کتیاں واسطے چھتیا میں۔ ایہدا کتے۔ چل توں دھو بھانڈے، چھیتی دھو۔ کڈے برے لگدے کھلوتے مینوں۔ چھیتی بھانڈے دھو، چھیتی۔ کوئی نہ۔ آہ بیڑا غرق ہو گیا۔ اوئے آہ جداں گھڑی منڈی بھانڈے چھڈدی ایہنے، تینوں وی چھڈ دینا اک دن۔ نہیں، مینوں کیوں چھڈ دینا؟ میں بلی آں، مینوں چھڈ دینا ایہنے۔ توں وی ذرا ہتھ مضبوط پا کے تے بھانڈے نوں، کی کری جانی نا؟ ایہہ چوں چوں اینا کردا، میں کی کراں؟ بابا، ذرا ہولی بول لا۔ او بابا کیہنوں کہیا اوئے؟ او کیہنوں کہیا جے بابا؟ اینے پیسے لا کے وی میں بابا ای آں۔ تے توں بابا ای ایں مرنیا، ہور کی ایں توں؟ بیڑا وے، او چھڈ دے ایہنوں، بھانڈے سٹدی، چھڈ دے ایہنوں۔ لے چھڈ دے، آپ تے توں اوترا نکھترا، اوہنوں وی کہندا چھڈ دے۔ آ وے کڈی سوہنی جوانی گزاری اسی، ہن بڈھیپے چ وی مزے لین ڈئے آں۔ پھٹے منہ تیری جوانی تے۔ توں بڈھیپے چ مزہ نہیں لین ڈیا، ساڈے کول کرایہ لین ڈیا۔ او جنے بھانڈے کھڑکاؤندی آ نا، ایہنوں چھڈ ای دے، میں تے کہندا۔ بابا، میں کداں چھڈ دیواں؟ میرے اینے پیسے لگے آ۔ او کنے کو لگے میرے کول، لے لا، چھڈ دے ایہنوں۔ آ دیکھ لا، آ دیکھ، سیانا پینا تے ایہدے کم دیکھ۔ بابا، تیری لاش ہووے، اوہنوں غلط متاں دینا پیا۔ آپ تے توں لال بھمب طرح کلا رہ گیا، ساری زندگی تینوں کسے نے رشتہ نہیں دتا، کڈا بدنام ایں توں۔ اوئے وچولا مر جاوے، اوہدیاں اکھاں چوں فوڑے نکلن، جیہنے تیرا رشتہ دیکھیا۔ اوئے اوہنوں اودوں میرا گھر نہیں سی دکھدا۔ آ لعنتی دی، آ کلینیا، آ بیڑا چٹ ہووے اوہدا۔ مرے کلا ای رہ گیا ایں۔ تے دو ہو جانے آں۔ نہیں نبھنی تہاڈی لگدی، نہیں۔ او کیوں نہیں نبھنی ساڈی؟ او نظر لاؤن ڈیا توں، ساڈا گھر خراب کرن ڈیا۔ اوئے نظر لاؤنے آں، توں کیہڑا ہندوانا کھان ڈیا میرے سامنے؟ آ دیکھ لا بابا، ودھی جان ڈیا وا۔ بابے دی طبیعت نا سیٹ کرن والی ہوئی اے۔ مرنے، اپنا تے تیرا خاندان مینوں لگدا کسے سیلاب چ رڑھ گیا۔ نہ تیرے کول کوئی آوے تے نہ تیرے کول کوئی جاوے۔ او کیوں نہیں آؤندے؟ سارے آؤندے جاندے آ، جیہڑا نہیں آؤندا میں آپ چل جانا اوہناں نال۔ اسی تے اجے تک دیکھیا نوں کو آؤندا۔ اوئے ہجے تہانوں 12 مہینے ہوئے آیاں نوں، ایڈی جلدی کون آؤندا جاندا اک دوجے ول؟ تے تیرے نال 2.5 سال بعد پروہنے آؤندے آ۔ بیڑا چٹ ہو جاوے تہاڈا، لیکن میرا مکان خالی کرو تے بل وی دوو تناں مہینیاں دا مینوں۔ او خالی کر، توں ایتھے بکرے رکھنے آ؟ ہاں۔ تے بکرے رکھ لینے، لیکن تہانوں نہیں رکھنا۔ اوہناں دی میں میں سن لینی، تہاڈی ٹیں ٹیں نہیں سننی میں۔ اوہناں دی میں میں سن لئی، ساڈی پرات ڈگنی، تیری جان نکل جاندی اے۔ جان، جدوں ویکھو بھانڈے کھڑکدے آ۔ گھٹ بولیا کر، نالے چھت تے رہیا کر، مگروں توں تھلے آؤنا وا۔ ایہہ جدوں آ جھاتیاں ماردا رہندا سونی، انج انج کر کے، مرنا کسے دن رڑھ کے تھلے آئے گا، منہ پاٹے گا ایہدا۔ ایویں منہ پاٹے گا۔ اوئے اتے کلے نوں ڈر لگدا، فیر میں تیری زنانی کول گلاں کر لینا۔ تینوں میں رائفل لے کے دتی اے، تینوں ڈر لگدا؟ ہاں۔ ہیں؟ کرایہ، کرایہ دے دو میرا، کرایہ دے۔ اسی 10 تریک نوں دواں گے کرایہ۔ اوئے نہ تیری 10 آؤن ڈئی آ تے نہ اوہ تہاڈی تائی آؤن ڈئی جیہنے مکان لے کے دتا تہانوں۔ اچھا، تے اصل رولا تائی دا اے۔ تے بابا، توں میری تائی نوں نہیں جاندا۔ میں کہندا اوہ مینوں جانے، اوہنوں پتہ لگے دساں مرلیاں دا کلا ای وارث آں۔ بابا، توں نا میری تائی دے اک تویت دی مار آ۔ ہاں جی۔ ایہہ تیرا سارا مکان نا اکٹھا کر کے اوہنے سپ بنا دینا اے۔ ہائے، میں تے چاہندا مینوں سپ بناوے۔ او ویسے وی سندے آ کہ عورت دے سرہانے دا سپ بندہ ای ہوندا۔ ہاں۔ او بندہ ہوندا، ایداں دا بابا نہیں ہوندا۔ ہاں۔ اوئے بابا وی سپ بن سکدا، توں وی تے آ ٹھوہاں لئی پھردی نال۔ تیرا خانہ خراب ہووے، تیرا بیڑا غرق ہووے، سپ۔